کلو، بس ٹھیک اے۔ ایہہ 20 کلو ہو گیا پورا، 20 تن۔ رکشہ ساڈا ہو گیا ایہہ خراب، رکشے دی بیٹری ہو گئی لو۔ لاؤ، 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 شاباش۔ ہاں، ہن صحیح بنیاں جے، وچ فاصلہ گھٹیا ایہناں دے۔ ہاں جی، 1500 روپیہ۔ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اب آپ کی جیل بنا دی ہم نے، یہ دیکھو، اب صحیح ہو گئی ہے نا ٹائٹ۔ یہ دیکھیے، ہم داتی کے ساتھ اب اس کو ٹائٹ کر رہے ہیں۔ ہاں؟ ہاں جی۔ دادا۔ ہاں جی، ادھر آ جاؤ، چلو آ جاؤ میرے پاس، آ جاؤ، آ جاؤ۔ اب آپ کی صحیح جیل بنا دی ہم نے، یہ دیکھو، تنگ کروا دی ہیں، دونوں گرلیں تنگ کروا دی ہیں، اب آپ پھنس گئی ہو۔ چلو جا کے دکھاؤ اب۔ چلو ماشاءاللہ، اب صحیح جیل بن گئی ہے، ہن پھس گئے نیانے ساڈے صحیح۔ ہاں جی، جا کے دکھاؤ اب۔ نہیں جایا جا رہا اب آپ سے۔ پیچھے ہو جاؤ، کپڑے گندے ہو جائیں گے، آپ سے نہیں جایا جانا، تنگ ہو گیا، بس کرو، ٹانگ بھی پھنس جانی ہے اب آپ کی۔ چلو، پیچھے ہو جاؤ۔ ہاں، پھیر لا، پھیر لا ذرا، راضی ہو جا، دوا دو کر، چھیتی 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 نس بھج لے۔ شاباش، اودھر جا، اودھر جا، ایہنوں وٹا وُٹا سٹ ذرا، نساؤ ایہنوں ذرا ماڑا جیہا۔ ایہہ تے دوستو فیصل بھائی دا وی بڑا یار بن گیا جی، کیونکہ ایہہ پیندا نہیں نا ہیگا، اس کر کے ایہدی سانوں موج بڑی ہے، کسے نوں کجھ کہندا نہیں ہیگا۔ ہاں جی، السلام علیکم۔ تے کی حال ہے سارے ویراں بھراواں دا جناب؟ امید کردے آں سارے ویر بھرا ٹھیک ٹھاک ہون گے جناب۔ سب توں پہلے تے سارے ویراں نوں اک چھوٹی جیہی ریکویسٹ آ جناب، اپنے علی بھائی، علی احمد اٹلی توں جناب، ٹھیک ہے۔ علی بھائی، مینوں نہیں سی پتہ، اج وی میرے نال گل بات ہوئی ہے کہ علی بھائی دا ایکسیڈنٹ ہویا سی بڑا سیریس، تے اللہ پاک نے دوہری آری زندگی دتی بھرا نوں، تے دعا کریو اللہ اوہنوں تندرستی دیوے، ٹھیک آ۔ کوئی گل نہیں، تہاڈے دو بل ہلنے آ، ٹھیک آ، تے اللہ پاک نے اوہنوں تندرستی دے دینی۔ تے دعا کریو بھائی واسطے کہ اللہ اوہنوں صحت و تندرستی دیوے، ٹھیک ہے۔ بڑا دل خفا ہویا، اج میں بھائی دیاں تصویراں وی ویکھیاں تے مینوں نہیں سی پتہ کہ جناب اوہ ساڈا ویر اس حال دے وچ آ۔ تے اللہ اس ویر نوں تندرستی دیوے، ٹھیک ہے۔ ساڈی دعا وا اوہدے گھردیاں نوں صبر جمیل عطا فرمائے، ٹھیک ہے۔ ایہہ بڑا دکھ ہوندا وا تے گھردیاں نوں وی تے سانوں وی بڑا دکھ ہویا۔ تے جیہڑا نا خون دا رشتہ آ، اوہناں نے نال دے جمے آ، ٹھیک آ، تے اوہناں نوں کنا دکھ ہوئے گا۔ ساڈی دعا کہ اللہ پاک اوہناں نوں تندرستی دیوے۔ ساڈا تے اک احساس دا رشتہ، تے احساس دا رشتہ وی کہندے ہوندے خون دے رشتیاں نالوں ودھ ہوندا۔ تے دعا لازمی کریو، ٹھیک آ، اللہ پاک اوہنوں تندرستی دیوے، پردیساں چ بیٹھے ہون تے اپنی رب سوہنا رحمت کرے، ٹھیک ہے۔ باقی ساریاں گلاں تے چلدیاں رہندیاں نیں۔ تے ویر اینے جوگا ہو گیا، ہن اٹھ کے بہہ کے اپنی ساڈی ویڈیو ویکھن لگ پیا۔ تے میرا ویر پریشان نہیں ہونا، اسیں تیرے نال آں انشاءاللہ تعالیٰ۔ اسیں کی، پورا پاکستان کی، پورا پنجابی شوق دی ٹیم انشاءاللہ میرے ویر دے نال آ۔ بس حوصلہ رکھنا، انشاءاللہ تعالیٰ زندگی رہی تے اک دن آپاں لازمی ملاں گے تے انشاءاللہ اوہ وی آپاں ویڈیو لاواں گے۔ لو جی، کمانڈر ہن کر دتا بند، کیونکہ تھوڑی جیہی اسیں شارٹ ویڈیو بنائی ہے، بولی کتے نوں سامنے کیتا تے ایہہ بھائی اڈ اڈ جاندا سی اوہدے تے۔ اوہ میں شارٹس دے وچ تے ٹک ٹاک تے اپلوڈ کراں گا، جیہڑا اسیں ایہدا ری ایکشن لیا تے سامنے کر کے، کیونکہ ہن ٹائم نہیں ہیگا۔ ہاں جی، ہن ٹائم نہیں ہیگا۔ میں دوستو جانا ہیگا فیمیل نوں لے کے ڈاکٹر کول چیک کرواؤن لئی۔ ہن جی سارے ماشاءاللہ ویکھو اندر کھلے آ، لال ایتھے بیٹھے آ، کالے نال جوڑا آہ چڑھیا ہویا جی، ٹھیک ہے، چٹے ایتھے ٹوکری آہ مل کے بیٹھے آ۔ یعنی سارے جیہڑے ہیگے، سارے ایتھے اپنا پرندے جیہڑے اندر آزاد ہیگے آ۔ ہن ایتھے لاواں گے ایہناں دے کریٹ جناب، ٹھیک ہے، نال ایہنوں کراں گے رنگ شنگ۔ تے آہ ویکھو ہن جالی لگ گئی ہے نا، ہن باہر the tension کوئی نہیں ہیگی، دروازہ لگ گیا ہیگا۔ ایہہ باہر جا نہیں سکدے تے باہرلے اندر آ نہیں سکدے۔ تے ایہہ چوہدری صاحب ہونی ایہہ ستے پئے، گڈ نائٹ کر رہے۔ اوہنوں پتہ لگ گیا، اوہنوں پتہ لگ گیا، اوہنوں کہ لے وی لگدا ہن مینوں اٹھاؤن لگے آ۔ آہ ویکھو ماشاءاللہ سارے کھلے آ کل دے، ٹھیک ہے جی۔ رات دی جالی لائی آ تے رات دے اسے طرح ہی پھر رہے سارے۔ لو جی، ایہہ میں لئی سیگی ولایتی مادی، جیہڑی کالے کول کراس کراؤنی سیگی۔ میرے تہانوں یاد ہووے کہ سٹاں تے سٹاں، اپنا ہتھاں تے سٹاں لگیاں سیگیاں، یعنی کتے نے وڈھ لیا سیگا۔ اس کر کے جس دن ایہہ میں لئی سیگی، میں چیک نہیں کیتی، ٹھیک ہے، میں پھڑ کے وی نہیں ویکھیا۔ ہالے وی نیچے بلڈ دے ڈاٹ پئے ایہدے پیراں لاگے۔ ایہہ ویکھو، ٹھیک ہے جی، ہالے وی بلڈ دے ڈاٹ پئے۔ میں پھڑ کے اک دن وی چیک نہیں کیتی، پچھلی منگل والے دن لئی سیگی رات نوں۔ تے ہن میرا ایہہ ذہن آ، میں کل پھڑ کے ویکھی تے مینوں نا دل میرا مطمئن جیہا نہیں ہویا۔ واللہ اعلم ایہدے اندر ہیٹ زیادہ وا، ایہدی وجائنا دے وچ نا مینوں کوئی چیز محسوس ہوئی ہے اس طرح دی کہ جس طرح نا اپنا کوئی انفیکشن ہوندا، تہانوں پنجابی سمجھاواں تے جیہنوں اسیں کہندے آں کچرے، ٹھیک ہے جی۔ اوہ میں جناب ہن چلا جے ایہنوں لے کے، ٹھیک ہے جی، کلینک تے، کیونکہ میرا دل نہیں مطمئن۔ ایویں انفیکشن والی فیمیل نوں آخر اسیں کراس کرواواں گے کمانڈو دے نال، تے ساڈا جیہڑا کمانڈو آ دوستو، اوہ وی اوہنوں انفیکشن ہو جائے گا، اوہ وی خراب ہو جائے گا۔ تے بہتر ایہی ہے میں کہ ایہنوں چیک کروا لئیے، تسلی کروا لئیے، جے کوئی ایہنوں پرابلم آ تے ایہدا ٹریٹمنٹ کروا لئیے۔ فیصل بھائی، تسیں ہن ایتھے رکو، ٹھیک ہے جی، دھیان رکھیو۔ تے میں جناب فیر نا ہو کے آیا رکشے تے لے کے چلاں، کوئی چیک کرا لے، ہیں؟ آہو، ٹھیک ہے نا۔ بس اسیں 1-2 گھنٹے چ انشاءاللہ واپس آ جانا وا، رکشے تے جا رہے آں، ٹھیک ہے جی۔ تے اللہ خیر کرے، ایہنوں چیک کرا کے لیاؤنے آں۔ ایہہ ہن باہر کڈھی ہے تے بڑا زور مار رہی ہے۔ شہزاد بھائی، ادھر ہی لے آئیو رکشہ، ادھر لے، ایتھوں لد لینے آں۔ میں کہیا ذرا ایہنوں پیشاب شوب کروا لواں ادھر تے، ٹھیک آ۔ تے رکشہ لے کے آ جان، کم کم اپنا نبیڑ لیا ہے۔ ہو سکدا میں کہیا سانوں اوتھے ٹائم we لگ جاوے، تے اس کر کے جناب میں اپنا کم شم نبیڑ کے سارا تے ہن ایہنوں لے کے نکلن لگے آں۔ دعا تے ایہی اللہ کرے ٹھیک ہووے۔ بہرحال میرا دل جیہڑا اندروں نا 50-50% آ۔ میں کہیا چیک کران نال بہتر ہوندی آ، ٹھیک اے۔ تے ہن لے کے چلے آں، اللہ کرم کرے۔ دیکھو ہن کی بندا جی، کی نتیجہ نکلدا۔ ایہہ تاں ہن ڈاکٹر صاحب کول جدوں پہنچاں گے جی تے فیر ای پتہ لگے گا۔ لو جی، پہنچ گئے جی سٹیڈیم۔ ہلے نہیں پہنچے جناب، اجے نہیں پہنچے، ہلے اگے اگے آ، پتہ لگ گیا جے۔ ہلے اگے آ، ہیپی باد۔ آؤ ایتھے۔ آ بس ٹھیک آ، آ گئے، آ گئے، آ گئے۔ آہ ویکھو جی، آہ کلینک تے پہنچ گئے جی۔ پچھتے ہونا نا، نہیں، نہیں، لاؤ اندر، پیشاب شوب کر لو کنے دیر ذرا۔ ایہنے کیہڑا کچھ کہنا، کہندی کچھ نہیں ہیگی۔ میں ذرا ہو کے آیا۔ ایہہ دوستو نمبر لکھیو جا، ٹھیک اے، اقبال سٹیڈیم سدھ باد دے بالکل سامنے کلینک آ۔ مینوں پچھلی ویڈیو چ اک دوست نے پچھیا سی تسیں کتھے لے کے جاندے جانور، تے ایہہ نمبر لکھیا ہویا، ٹھیک اے جی۔ اک ایہہ نمبر 0321 7717229 تے 03086087676۔ ایہہ باقی ایکسیسریز واسطے صبح 10-11 وجے دکان کھل جاندی، مگر کلینک ٹائم جیہڑا ہیگا 3 وجے توں لے کے رات 9 وجے تک دا ہیگا، ٹھیک آ۔ آہ نمبر نوٹ کر لیو ذرا۔ ایہہ دوستو ہن اسیں لاہ لئی اے تھلے، ٹھیک اے جی۔ ایہنوں پیشاب شوب کروایا ذرا، اسیں کہیا تھوڑی جیہی فریش ہو جاوے۔ اونی دیر تک اندر اک ہور پیشنٹ ہیگا جی، اک چھوٹا جیہا بلونگڑا جیہڑا اوہدا ٹریٹمنٹ ہو رہیا بلی دا بچہ، ٹھیک اے۔ تے ایہنوں فیر لے کے جاندے آں بعد دے وچ، ایہنوں جا کے چیک کراؤندے آں تسلی دے نال، تسلی کراؤندے آں۔ تسلی ہوئی تے کراس کراواں گے۔ جے ایہنوں کوئی مسئلہ کوئی انفیکشن ہویا، اوہناں نے کنفرم کر دتا، تے فیر جناب ایہدی ہیٹ کمیس کرا کے ایہدا ٹریٹمنٹ کراں گے، ٹھیک اے۔ تے بہرحال ویکھو ہلے کی گل بات آ۔ دیکھن نوں لگی فیمیل صحیح وی لگدی اے، پرابلم we لگدی اے۔ بہرحال اک دفعہ چیک ہو جائے گا تے ساڈی ساری تسلی ہو جائے گی، ٹھیک اے۔ ویڈیو نمبر میں تہانوں پہلے دکھا دتے آ، لوکیشن میں تہانوں دس دتی اے، ٹھیک اے۔ ایہہ ہیپی پاز کلینک اے، ایہدے اتے فوڈ اینڈ ایکسیسریز، ایہناں کول رائل کینن the brand ہوندا، ٹھیک اے۔ آہ سندھ باد آ جیہڑا، ایہہ سندھ باد دے بالکل جناب، ایہہ ویکھو سامنے اے کلینک، ایہہ بورڈ لگے ہوئے نیں باہر۔ ہور وی ایتھے بتھیرے ہیگے آ، سٹی ویٹ کلینک وی اگے وی بنیا، پچھے وی تن چار ہیگے آ۔ میں جناب شروع توں چیزاں وی ایہناں کول لے کے جانا، ڈاگ فوڈ وی ایہناں کول لینا، چیک وی جانور کراؤنا پئے، مشورہ وی کرنا پئے، اوہ وی ایہناں نے کال تے مشورہ وی کرنا۔ بلڈ آ رہیا چیز تے اندروں، دیکھو کی کرا۔ بلڈ نے اوہ ماریا، صاف کرتا جی اوتھوں؟ ہاں جی، صاف کرتا۔ آہ لگ گیا بلڈ۔ نہیں، کوئی ڈر لگا نا، میں کل پھڑ کے ویکھی کتی، اندر انگل نہیں ماری، میں میرا نا گھٹ کے ویکھی۔ نہیں، اتنا بلڈ نہیں مارنا چاہیے نا۔ باہروں معلوم نہیں ہوندا ہے۔ انگلی پا کے اندر چیک کریے، اک سائیڈ تے پوری دے اندر کرو۔ میں انگلی تے لنگھائی نہیں نا اندر، میرے تے ہتھ دکھدے آ، ٹپدی وی بڑی آ۔ ہیگا نا مسئلہ ایہنوں، کیونکہ ایداں ایہنوں بلڈ نہیں مارنا چاہیدا کتی نوں۔ لتاں اتے کرو۔ ہاں، ماڑا جیہا ریلیکس کری کتی نوں، بس ٹھیک اے۔ ایہہ 20 کلو ہو گیا پورا، 23۔ 25، 6، 20 کلو ای لا لو تے 20 توں اتے ہیگا کوئی تھوڑا جیہا۔ دیکھیا، ایہہ فیر ایہنے بلڈ ماریا ہن۔ لو جی دوستو، ہن اپنا ایہنوں لے کے چلے آں واپس تے آہ ٹریگر سپرے لے لئی اے۔ اک میں جناب اپنے واسطے لئی اے، اپنے مارن دے واسطے نہیں، اپنے جانور واسطے، اور دوسری زین بھائی واسطے لئی اے، گجرات بھیجنی اے جناب۔ اوہناں نے لاسٹ ٹائم مینوں پیسے وی بھیجے سیگے تے مینوں یاد نہیں رہیا، مینوں جلدی سیگی اس کر کے۔ تے بالکل جناب ایہنوں انفیکشن نکلیا جی۔ شہزاد بھائی، پنج ٹیکے لگنے نیں ہفتے ہفتے دے وقفے نال۔ ہاں جی، ہن چلیے ایہنوں لے کے رستے چ اوتھے انجیکشن پھڑی آ۔ ہن آپاں جانا الائیڈ موڑ ول دی۔ الائیڈ موڑ توں علاوہ ٹیکا نہیں کتوں لبھنا ہیگا تے آپاں دو کو اکٹھے ای لے جانے آ، ٹھیک اے، تاکہ ہاف ہاف کر کے لگنے آ۔ جیہڑا انجیکشن لگے گا میں تہانوں اوہ وی دسدا آں، تاکہ کسے دے کوئی پرابلم بنے۔ ایہناں نے کہیا انشاءاللہ پنج ٹیکے لا لو، اللہ دے حکم نال سیٹ ہو جائے گی۔ پنج ٹیکیاں توں بعد جناب ایہنوں اسیں چیک کرواؤن آواں گے۔ ہن اسیں چلے جے واپس، ٹھیک اے جی، ایہنوں واڑ دتا جی اندر رکشے دے۔ چلو جی شہزاد بھائی، مارو سیلف، نکلیے۔ ہاں، لائیڈ ول ای جانا، الائیڈ موڑ ول ای جانا آ۔ ہاں جی، اوتھوں آپاں لینا وا ٹیکا، کی کہندے آ یار، میں کہندا پچھے نوں مڑ کے پچھے نہیں گھماؤنا۔ الائیڈ ہسپتال دی نہیں نکر تے جتھے اوہ اکبر چوک، اوتھوں انجیکشن ملنے، اوہ توں علاوہ لبھنے نہیں ٹیکا کتوں۔ لو جی دوستو، رکشہ ساڈا ہو گیا جی خراب، رکشے دی بیٹری ہو گئی لو۔ لاؤ، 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 شاباش، شاباش، شاباش۔ لا دے، لا دے دھکا۔ اے، ہو گیا، ہو گیا، ہو گیا، ہو گیا، ہو گیا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، ہو گیا، سٹارٹ ہو گیا۔ آہ دیکھو جی، فائنلی تے کتی وچاری تھک کے بڑی بہہ گئی اے، بڑی کنفیوز جیہی ہو گئی۔ اللہ دا شکر اے کہ رکشہ ساڈا سٹارٹ ہو گیا جناب۔ ہن شہزاد صاحب دیکھیو، بند نہ کر لیو کتے، مہربانی تہاڈی، اشارے تے کھلوتے آں۔ آہ ایہدی پن کھولی ہوئی ایتھوں ماڑی جیہی نا۔ آہ پن دے وچ پائی ہوئی سنگلی، دھیان نال۔ بس ہاں، ٹھیک اے، ہن سنگلی پھیر لو تے۔ آہو، چلو لیاؤ، مینوں پھڑا دے، میں لا جانا۔ اوہ مینوں ڈبہ پھڑا دیو، سپرے والا جیہڑا آ۔ آہ ایتھے کو آواز آئی آ، دیکھو ایتھے کتے لگدی وچ آ گئی اے۔ مرغی گواچ گئی جی اک ساڈی۔ باہر رہ گئی تے مینوں لگدا آواز۔ آ ایتھوں کتے آواز آ رہی آ۔ تھلے کتے پھسی ہوئی آ۔ ایدھر نوں آئیو ماڑا جیہا ذرا۔ آئیو، ایتھوں کوئی پھڑ لینے آں نا۔ تسی لائٹ پھڑ کے رکھو، میں پھڑ لینا ایہنوں۔ ایتھے کتے نا جھاڑیاں دے وچ نا لک کے بیٹھی، میں کہندا سہم گئی کتے لک کے۔ اوہ نکل آئی، نکل آئی، پھڑ لو۔ ایہہ ہن جناب لے کے آئے ایہنوں واپس، ٹھیک اے۔ ایہنوں بنھیا، ہن پانی شانی رکھدے آں۔ تے ڈاکٹر صاحب نے آکھیا جی، ٹیکے جناب میں لے آیا، اوہ تہانوں میں وکھاؤنا۔ کرسمن انجیکشن بڑے مشکل ملے آ، کافی لیٹ ہو گئے صرف انجیکشن لبھدے لبھدے ای۔ تے ایہہ لے کے آیا جناب سپرے، ٹھیک اے، تہانوں پہلے دکھائی اے۔ ایہہ دوسری سپرے جیہڑی کارگو کراؤنی اے، گجرات زین بھائی نوں بھیجنی اے جناب۔ تے ایہہ اوہ کرسمن انجیکشن آ، ٹھیک اے جی۔ ایہہ ویکھ لو جی، کسے دے جانور نوں، نر نوں یا مادی نوں کچریاں دا مسئلہ ہووے تے ایہہ انجیکشن یوز کرو، اللہ دے حکم نال سیٹ ہو جائے گا۔ مگر ایہدی ڈوز سلیکٹ کرنی پیندی اے۔ ایہدی ہن بنی اے 20 کلو وزن دے حساب دے نال، ٹھیک اے جی۔ ایہہ نارمل سلائن جیہڑی NS ہیگی اے، ٹھیک اے، 100 ml ایہدے وچ مکس کر کے اسی ادھا ml اوہ پاؤنا ای آ تے باقی ایہہ ڈرپ جیہڑی اے 40-45 منٹ چ گھٹو گھٹ ہونی چاہیدی اے، توں لے کے 40-45 منٹ توں 1 گھنٹہ۔ تے اس کر کے صبح لاواں گا۔ ہن میں کلا واں اور کافی تھک چکے آں، ٹھیک اے۔ اس کر کے میرے کول کلے کول جناب لگنی نہیں تے نہ ایہنے لواؤنی اے۔ تے انشاءاللہ کل مارننگ دے وچ لاواں گے۔ اج دے ولاگ دا ایتھے اختتام کردے آں۔ ویڈیو دے اینڈ چ فیر کہاں گا، علی بھائی واسطے تھوڑی دعا کر دیو، ٹھیک اے جی، تھوڑی کی بہت ساری دعا کر دیو۔ اللہ پاک ساڈے ویر نوں تندرستی دیوے تے فیر ہسدا وسدا جناب سانوں مسکراؤندا نظر آوے۔ تے دعا کہ انشاءاللہ اللہ تعالیٰ دی ذات سانوں جناب ملاقات دا شرف وی حاصل کرے کہ اسی اک دوسرے نوں لائیو وی مل سکیے۔ بڑی محبت کرن والے جی آ جناب۔ تے تہانوں دسیا کہ اسی تے قائل ای محبت والے بندے آں جناب۔ تے دعاواں چ یاد رکھیو۔ ویڈیو سوہنی لگی ویر دی لائک تے چینل سبسکرائب کریو۔ کس طرح لگاؤنا نیکسٹ ولاگ دے وچ تہانوں ڈیٹیل نال دساں گا۔ ہن اجازت دیو، تھک کافی گئے آں، گھر چلیے، ولاگ اپلوڈ کریے تاکہ میرے ویر بھرا جیہڑے ویڈیو دا انتظار کردے ہوندے نا، تے اوہ میرے ویراں نوں ٹائمو ٹائم نوٹیفکیشن مل جائے۔ فیر اللہ حافظ۔